بسم اللہ الرحمن الرحیم کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا وَيُزَكِّيكُمْ وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ أو كما قال الله تعالى في مقام آخر وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ پڑھ کلمہ دل وچ بغض رکھیں تیرے اس ایمان دا کی فائدہ جدے اندر دا مر انسان جاویں اس زندہ جان دا کی فائدہ تے جدے خندیاں چوری چور کرے پھر اس نگران دا کی فائدہ جیڑی رب دا قرآن پڑھ دی نہیں ایسی بیکار زبان دا کی فائدہ ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ رب العالمین دی ذات گرامی واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو اپنے گھر مسجد دے اندر کتاب و سنت دیاں باتاں سنان واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی اللہ رب العالمین ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے محترم فوجی محمد نعیم صاحب اور قاری مبشر صاحب دیگر انہ دی رفقا احباب جماعت نمازی جماعتی احباب اہل گاؤں اہل علاقہ اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے ماشاءاللہ میرے تو قبل تواڈے علاقے دی معروف آواز خطیب اسلام نوجوان مبلغ مولانا احمد فاروق ساجد صاحب حافظہ اللہ بڑا جاندار شاندار خطاب فرما رہے سن مولانا محمد عرفان صاحب یزدانی صاحب اللہ تعالیٰ انہ دی زندگی دے اندر علم دے اندر عمر دے اندر برکتہ رحمتاں دا نزول فرمائے حضرات قرآن پاک دے دو مقامات تو صحباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی اللہ تعالیٰ نے ان آیات دے اندر نبی پاک علیہ السلام دے منصب نو اور آپ دے آن دے مقصد نو بیان فرمایا تے اوہی بندہ پاویں کو وہابیے کو دیوبندیے کو بریلویے کسے بھی مسلک نال تعلق رکھ دے اوہی بندہ کامیاب ہے جنہیں نبی پاک دی ذات نو بھی منیا اور آپ دی آمد دے مقصد نو بھی منیا صرف آپ دی ذات نال پیار کر لینا محبت دا دعویٰ کر لینا اے ہی کافی نہیں اوہی بندہ کامیاب ہے جنہیں نبی پاک علیہ السلام دے پیغام نبوت نو منیا آپ جو پیغام لے کے آئے آپ جو مقصد لے کے آئے انہوں منیا او بندہ کامیاب ہویا اللہ تعالیٰ نے سورہ آراف دی آیت نمبر 157 دے اندر پہلے نبی پاک علیہ السلام دی ذات دا تذکرہ فرمایا پھر آپ دی
آمد دا مقصد بیان فرمایا اور پھر فرمایا فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک ھم المفلحون۔ فرمایا اوہی لوگ کامیاب نے جنہ ایمان لے کے آمدہ اور ساڑھے نبی دی عزت کیتی، احترام کیتا، اور اے ہوئی لوگ کامیاب نے۔ حضرات آئیے، نبی پاک علیہ الصلوۃ والسلام کی لے کے آئے، آپ دی آمد دا مقصد کیا سی، کنہ لوگاں منیا تے کامیاب کیویں ہوئے؟ ویسے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات پاک نو منن والے اللہ تعالیٰ نے انہاں نو بلندیاں دے عروج تے پہنچایا۔ حضرات آج 1450 سال بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام جڑی کتاب لے کے آئے، اس کتاب نو منن والے صفاں تو اٹھ کے اے صوفے تے بہ کر کے توانو اللہ دا قرآن سنا رہے نے۔ انہاں دی عظمت دے کیا کہنے جنہ آج تو 1450 سال پہلے نبی پاک دا کلمہ پڑھیا، میرے پیغمبر دی ذات تے ایمان لے کر کے آمدہ، اور پھر نبی پاک جو پیغام لے کے آئے، جڑا قرآن لے کے آئے، انہوں سینے لگایا۔ اللہ تعالیٰ نے انہوں نے کتنا بلند کیتا۔ بڑی توجہ نال ماشاءاللہ بڑی دیر تو تسی احباب تشریف فرماؤ تے تانوں انتظار بھی کرنا پیا پاکستان دے حالات دا، تانوں پتہ ہے اللہ پاکستان دے حال تے رحم فرمائے۔ پاکستان دے جتنے بھی دشمن عناصر نے اللہ تعالیٰ انہاں دے عزائم خاک دے اندر ملا دے، اور اللہ میرے پاکستان دے ہر گھر دی، ہر گلی دی، ہر گاؤں دی، ہر شہر دی، ہر صوبے دی اللہ چپے چپے دی حفاظت فرمائے۔ اپنے پاکستان واسطے، ملک واسطے اپنیاں نمازاں دے اندر اور دعاواں دے اندر اپنے ملک نو یاد رکھو۔ اللہ پاکستان نو اسلام دا مضبوط کلا بنا دے، اللہ پاکستان نو اسلام دا مضبوط کلا بنا دے۔ ٹلے ٹلے بول دے ہو، اللہ تعالیٰ پاکستان دی حفاظت فرمائے۔ حضرات تسی کو عام جگہ تے نہیں بیٹھے، میرا دل کردہ ہے تواڈی سستی ویکھ کے میں تانوں ایک حدیث سناواں تاکہ تواڈی سستی اتر جائے۔ نبی پاک دے صحابی حضرت ابو امامہ رضی اللہ عنہ کو بیان کردے نے، نبی پاک نے فرمایا جڑا بندہ اپنے گھروں اللہ دے گھر اس ارادے نال آندا ہے کہ میں خیر دی بات سکھنی ہے، کو خیر دی بات سکھانی ہے، اللہ تعالیٰ نو اے بندہ ایڈا چنگا لگدا ہے ایڈا مسجد دے اندر آنا اور قرآن و حدیث دی محفل دے اندر بیٹھنا، واز کرنا یا واز سننا، تبلیغ کرنا یا تبلیغ سننا، قرآن سنانا یا قرآن سننا، حدیث سنانا یا حدیث سننا، اللہ تعالیٰ نو ایڈا چنگا لگدا ہے اللہ پورے حج دا انہوں ثواب عطا کر چھڑ دے۔ اللہ دی قسم مسجد دے اندر با وضو بیٹھا، میرا یقین ہے نبی پاک نے فرما دیتا حج دا ثواب ملنا ہے۔ اگر اسی اس ارادے نہ لائے ہیں تو سانو یقیناً حج دا ثواب ملے گا، بس نیت یہ ہونی چاہیے گھروں مسجد جا رہے ہیں، اے نیت نہیں ہونی چاہیے کہ ویکھیے مول صاحب راگ کیویں دی لاندے نے، شیر کیویں دے پڑھدے نے، مول صاحب دی جناب تقریر دا انداز کیے، اے نہیں چیک کرنا، بس قرآن اور حدیث سکھن واسطے آیا کرو۔ اللہ میرا تواڈا بیٹھنا قبول و منظور فرمائے۔ توجہ کرنا بلا تمہید گل کریے، ہے ماشاءاللہ ایسے ارادے نال آئے ہو نا، قرآن حدیث سکھن واسطے آئے ہو، پھر ذرا محبت نال گوڑے چھڑ کے بیدار ہو کے اے جڑی چہریاں تے سستی ہے نا اے اتارو، چہریاں تے رونق لے کے آؤ، خوشی لے کے آؤ۔ حبیب اکبریہ جناب محمد صلی اللہ ہو، آواز تو اڈی میرے تک آنی چاہیے، بچے نہ بولو پاویں، بڑے ذرا بول کے دسو تاکہ میں نو پتہ لگے میری آواز تو اڈے تک صحیح جا رہی ہے تے تو اڈی آواز بھی میرے تک صحیح آئے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ۔ فرمایا جویں کہ اسی اپنا رسول بھیجیا تواڈے وال، ساڈے رسول نے آ کے تانوں ساڈیاں آیتاں پڑھ کے سنائیاں۔ اللہ رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم، تواڈا تزکیہ کیتا، ویعلمکم الکتاب والحکمہ،
اور کتاب حکمت دی قرآن و حدیث دی توانو تعلیم دیتی وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ فرمایا اس بات دی تعلیم دیتی جو تسی نہیں سو جان دے. دوسرا مقام اللہ دے قرآن دا میں برکت واسطے نہ 3-4 آیتاں پڑھا تاکہ بہار آئے. اللہ تعالیٰ دا دوسرا قرآن پاک دا دوسرا مقام قرآن پاک دی اندر اللہ تعالیٰ نے اعلان فرمایا والذی بعث فی الامین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین. فرمایا او ذات جن نے مبعوث فرمایا اپنے رسول نو نبی الامی بنا کے اونا ود نبی پاک آئے جڑے امی سن جڑے جان دے نہیں سن جڑے جاگل سن ساڈے رسول انہاں دے وچوں ہی آئے نے. انہاں نو آ کے انہاں دا تزکیہ کیتا ہے انہاں نو ساڈیاں آیتاں پڑھ کے سنائیاں نے انہاں نو کتاب حکمت دی تعلیم دتی ہے. نبی پاک دے آن تو پہلا جہالتیں جہالتاں سن نبی پاک دے آن تو پہلا زلالتیں زلالتاں سن. تیسرا مقام اللہ دے قرآن دا فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین. فرمایا تحقیق اسی مومن تے احسان کیتا اپنا رسول بھیج کر کے ساڈے رسول آئے نے تیناں دے وچوں آئے نے انہاں نو آ کے کتاب حکمت دی تعلیم دتی ہے انہاں دا تزکیہ کیتا ہے انہاں نو ساڈیاں آیتاں پڑھ کے سنائیاں نے. تے ساڈے نبی دے آن تو پہلا جہالتیں جہالتاں سن ساڈے نبی دے آن تو پہلا زلالتیں زلالتاں سن ساڈے نبی دے آن تو پہلا گمراہیاں گمراہیاں سن. کیویں جہالتاں مکیاں کیویں زلالتاں مکیاں. ویسے تے تاریخ اسلام دے اندر کروڑاں لوگ نے جنہاں نو بطور مثال پیش کیتا جا سکدے جنہاں نبی پاک نو منیا میرے پیغمبر دی آمد دے مقصد نو منیا آپ نو پہچانے آپ دی ذات نو پہچانے تے کائنات دے اندر اللہ تعالیٰ نو بلند کر دیتا. آج میں ایک ہستی نو تواڈے سامنے پیش کرنا چاہنا وا جنہاں میرے پیغمبر دی ذات نو منیے اللہ دی قسم جو نبی پاک لے کر کے آئے آپ دی بات نو ہی منیا. ایک کون نے میرے پیغمبر دے صحابی بھی نے آپ دی آل دے اندر بھی شامل نے میرے پیغمبر دے رشتہ دار بھی نے نبی پاک دے چاچے دے بیٹے بھی نے جنہ دا نام حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ کو نبی پاک علیہ السلام نے نبوت دا اعلان کیتا. میرے پیغمبر السلام دے کلمہ پڑھن والیاں دے اندر کچھ غریب لوگ بھی شامل نے تے کچھ سردار لوگ بھی شامل نے. چند لوگ جڑے سردار گھرانے نال تعلق رکھن والے میرے پیغمبر دا کلمہ پڑھ کے صحابی رسول بن گئے نے. انہاں دے اندر سیدنا حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ کو میرے پیغمبر دے چچے دے بیٹے نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے ویر نے. مکے دے اندر رہنا مکے والیاں نے نبی پاک دے صحابہ دا تنگ کر دیتا ہے پریشان کرنا شروع کر دیتا ہے. ادھر آسمان والے رب دی طرفوں اجازتاں مل گئیاں نے ہجرت دیاں نبی پاک علیہ السلام دے کچھ صحابہ تے صحابیات مکیوں ہجرت کر کے چل دے حبشہ دے اندر پہنچ گئے نے. ادھر جدوں حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ نے بھی جناب تنگیاں تے پریشانیاں ویکھیاں نبی پاک نے اجازت دے دیتی چل دیاں حبشے دے اندر پہنچ گئے نے. اے کچے پکے دے رہن والے ہو کھڈیاں والے ہو قصوری ہو اللہ دی قسم اسلام لے آنا سوکھا ہے کلمہ پڑھنا سوکھا ہے کلمے دے تقاضیاں نو پورا کرنا اوکھا ہے. ویکھو نا نبی پاک دے چچے دے بیٹے نے مکہ شہر دے اندر رہن والے نے پر دین اسلام نو اپنائے اپنا وطن چھڑ دیتا ہے لیکن دین نال بے وفائیاں کیتیاں
دین نال بے وفائیاں نہیں کیتیاں رشتے دار چھڑ دیتے نے سجن یار چھڑ دیتے نے ماں پیو پین پرا چھڑ دیتے نے لیکن دین نال تعلق نہیں توڑیا چل دیاں پچھے دندر پہنچ گئے نے ادھر مخالفین جڑے مکے دندر رہن والے ایدی جناب ابشیک دندر وقت دے بادشاہ نجاشی دے کڑے جا کے کہن لگے نجاشی بادشاہ ساڑھے کچھ نوکر غلام دوڑ کر کے تیرے کڑ آ گئے نے جنہ جناب نہ تیرے مذہب نو مان دینے تے نہ ساڑھے مذہب نو مان دینے اور نہ کو نواں مذہب اختیار کر لیے سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے مسند احمدی حدیث سے این کر کے نجاشی بادشاہ نے بلا لیا حضرت جعفر نمائندہ سنے نہ صحابہ دے کہنے لگے جعفر کیڑا دین مان لیا دے کس نبی نو مان لیا دے کیڑا مذہب اختیار کر لیا دے حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ دے الفاظ حدیث پاک میرے پیغمبر صلی السلام دے صحابی این کر کے نجاشی بادشاہ دے دربار دے اندر کھڑے ہو کر کے کہندے نے ایو خل مالک کنا قومن اغلا جاگلیا نعبد الاسنام ناکل المیتتا ناتل فواگش ونکتا الرقام ونسی الجوار یاکل القوی من الضعیف وکنا علی ذالک حتی باس اللہ الینا رسولا رسولا مننا نعرف نسبہ وصدقہ وامانتہ وعفافہ فدعانا الاللہ حضرت جعفر فرماندے نے او بادشاہ واقعی پوچھنا ہے ہاڑی قوم جغالت اندر زندگی گزارن والی اوتھے اللہ فرماندے نے وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ میرے پیغمبر دے آن تو پہلا جغالتاں ایتھے جعفر تیار کہندے نے اے نجاشی بادشاہ ساڑی قوم کننا قومن اخلا جاہلیہ ساڑی قوم جغالت دی زندگی بسر کرن والی ساڑی قوم بتانو پوجن والی ساڑی قوم مردار کھان والی ساڑی قوم دے اندر بے خیائی پائی جاندی سی ساڑی قوم دے اندر رشتیاں دا خون کیتا جاندا سی ساڑی قوم دے اندر پڑوسیاں نو تنگ کیتا جاندا سی ساڑی قوم دے اندر اے نبی پاک دے صحابی فرماتے نے نسی الجوار یاقل القوی من الضعیف ساڑا طاقتور کمزور تے ظلم کریا کردا سی اس سے دوران اللہ نے ساڑے والا ایسا رسول بھیج آئے نعرف نسبہ و صدقہ و امانتہ ایسا رسول آئے جدہ نسب بڑا اونچا ہے جدی جناب صداقت بڑی اونچی ہے جدی پکیدگی تے طہارت بڑی آلہ ہے جدی امانت تے چرچیاں نو اسی پہچاننے ہاں جدی ذات بھی پہچاننے ہاں جدی ذات نو بھی پہچاننے ہاں جدی نسب نو بھی پہچاننے ہاں جدی صداقت نو بھی پہچاننے ہاں جدی امانت طہارت نو بھی پہچاننے آؤ اس نبی نے آ کے سانو بلایا فدانا الاللہ رب وال بلائے میرے پیغمبر صلی وسلام دے صحابی نے میرے پیغمبر صلی وسلام دے آن تو پہلا اپنی قوم دا تعارف کرایا میرے پیغمبر دا تعارف کرایا اے جننے رنگ نظر آ رہے نے اے جنیاں بہاراں نظر آ رہی نے اے جنیاں رونقاں نظر آ رہی نے اللہ دی قسم آج کچے پکے دے رہن والے تو اللہ دے سامنے جھکنے تے میرے پیغمبر نے آ کے رب دی توحید دا پیغام دیتا ہے امت نو دار دار تو توڑ کے ایک رب دے در تے جوڑے پہتے سماپ تے محبت رڑکیں دا پھرنا اور رنگ لگے گئے سارے زمانے نو رنگ لگے گئے سارے زمانے نو محبوب حق سبحان آیا ہمت کرو کو سبحان اللہ انجنی ذرا گوڑے چھڑو سجاچ بلند کر کے کہو سبحان اللہ ہاں رنگ لگے گئے سارے زمانے نو رنگ لگے گئے سارے زمانے نو محبوب حق
سبحان آیا کل نبی رسولاں دا بن کے کل نبی رسولاں دا بن کے ساڈا پاک نبی سلطان آیا رنگ لگ گئے سارے زمانے نو تے سونے ورے گن سونا آئے شان اس جیا کسے نہ پایا سونے ورے گن سونا آئے شان اس جیا کسے نہ پایا جس دی تعریف توصیف دلئی جس دی تعریف توصیف دلئی ارے شام تو رب دا قرآن آیا رنگ لگ گئے سارے زمانے نو تے دل جت لے انجی انسانا دے کر بیٹھے سو دے جانا دے اوہ دل جت لے انجی انسانا دے کر بیٹھے سو دے جانا دے در اقدس تے جڑا ایک واری در اقدس تے جڑا ایک واری آقا دا سنن بیان آیا رنگ لگ گئے سارے زمانے نو تے نبی پاک آئے تے ہویا کی ظلمت تے جگالت کوئی ختم آیا جگ تے سونا شاہ امم ظلمت تے جگالت کوئی ختم آیا جگ تے سونا شاہ امم ٹوٹ زور گئے شاہ زوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے بن کعبے دا نگران آیا رنگ لگ گئے سارے زمانے نو نبی پاک نے صلوات و سلام دے صحابی کہندے نے ساڈے والا آئے نے نبی پاک اچھیاں عظمتاں شانہ لے کے تے سونے نے آکے سانو رب دی توحید دی دعوت دیتی ہے نماز دا حکم دیتا ہے زکات دا حکم دیتا ہے صلہ رحمی دا حکم دیتا ہے میں اس پاسے جمع بات لمبی ہو جائے گی لیکن میں جڑی بات سمجھانا چاہنا ماں نجاشی کہنے لگے جعفر کیا تواڈے نبی تے کو وحی بھی نازل ہوئی ہے کیا تواڈے نبی تے کو کتاب بھی نازل ہوئی ہے فرمان لگے ہاں کہاں ساڈے نبی تے اللہ دا قرآن نازل ہوئے نجاشی کہنے لگے ذرا مینوں ہی پڑھ کے سنانا حضرت جعفر تیار دی اللہ خدا کو نے اللہ دے قرآن دیاں تلاوتاں شروع کر دیتیاں پڑھ دے نے بسم اللہ الرحمن الرحیم کاف غا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اس نادا ربہ نداء خفیا قال ربی انی وخن العظم منی واشتعل الرأس شیبا ولم اقم بدعائک ربی شقیا نجاشی بادشاہ دے دربار دے اندر میرے پیغمبر دے صحابی نے اللہ دا قرآن پڑھنا شروع کر دیتے اللہ دی قسم مسند دے احمد دے الفاظ نے اے نجاشی اپنے پادریاں نو کہن لگیا اپنے اپنے نسخے کھول لو اپنی کتاباں کھول لو میں ویکھنا چاہنا وا اے جڑے پروانے آئے نے محمد دے انہاں دا مذہب کیسا ہے انہاں دا مسلک کیسا ہے انہاں دا عقیدہ کیسا ہے انہاں اپنی کتاباں کھول لیا نے کہ نبی دے یار نے اللہ دا قرآن پڑھنا شروع کر دیتے پڑھ دے جا رہے نے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلها مکانا شرقیا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا
قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضیا. پڑھ دیا حضرت جعفر پہنچے نہیں. یا اخت قارون ما کان ابوک مرا سوم وما کانت امک بغیا فاشارت الی قالوا کیف نکلم من کان فی المہد صبیا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا. اللہ اکبر. اللہ یار میں اکثر کہندا ہوں میں گناہگار ہاں. ہو سکتا ہے پوری جماعت دے اندر میرے نالوں نکما کوئی خطیب نہ ہوئے. اللہ دی قسم میری زبان وچوں تسی قرآن سنے تے تواڈے چہرے کھل کھلا گئے, تواڈے کلیجے ٹھنڈے ہو گئے. کیا منظر ہوئے گا جدوں نبی پاک دے صحابی دی زبان تے رب دا قرآن ہوئے گا. او صحابی جنہیں زیر پڑھنی سکھیے تے میرے پیغمبر کو سکھیے, جنہیں زبر پڑھنی سکھیے تے میرے پیغمبر کو سکھیے, جنہیں قرات نے تجوید نے اصول سکھے نے تے ڈائریکٹ میرے پیغمبر کو سکھے نے. ادھر نبی پاک دا یار قرآن پڑھدا جاندے تے ادھر بادشاہ نجاشی تے ایڈے پادریاں دی کفیت دی بن جاندی ہے. اللہ دا قرآن کہندا ہے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا يقولون ربنا يقولون ربنا يقولون ربنا يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين. اللہ اکبر. اللہ میرے پیغمبر صلوات و سلام دا صحابی قرآن پڑھدا جا رہے ہیں تے اے جناب نجاشی بھی رو رہے ہیں, اے دے درباری تے خواری بھی رو رہے ہیں. اکھاں وچ آنسو نے, نالے روندے جاندے نے تے نالے کہندے جاندے نے اے جعفر جیڑا عقیدہ تیرا ہے اوہ عقیدہ ساڈا ہے. کلمہ پڑھ دے نے میرے پیغمبر دی ذات تے ایمان لے آندے نے. او کچے پکے دے رہن والے یا سانو قرآن پڑھنا نہیں آندا یا تانوں سننا نہیں آندا. میرے پیغمبر دے یار نے عیسائیاں دے دربار دے اندر قرآن پڑھے تے عیسائی رون تے مجبور ہو گئے نے. ایتھے جناب مغرب دی نماز دے اندر قرآن پاک پڑھیا جاندے کسے دی اکھ وچوں آنسو نہیں نکل دا. عشاء دے اندر قرآن پڑھیا جاندے کسے دی اکھ نہیں روندی. فجر دے اندر قرآن پڑھیا جاندے کسے دی اکھ دے آنسو نہیں نکلدا. اے دیاں دو ہی وجہ یا سانو پڑھنا نہیں آندا یا تواڈے دلاں تے زنگ لگ گئے نے, یا سانو پڑھن دی جاچ نہیں آندی, یا سانو قرآن پڑھن دا سنان دا طریقہ نہیں آندا, یا تانوں سنن دا ول بھل گیا ہے, یا تواڈے دلاں تے موہراں لگ گئیاں. افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها
اللہ فرماتے نے اے میرے بندیو یا تے تسی قرآن تے غور نہیں کر دے یا تواڈے دلاں تے تالے لگ گئے نے یا تواڈے دلاں تے تالے لگ گئے دو ہی گلاں نے یا سانو سنانا نہیں آندا یا تانوں سننا نہیں آندا اللہ اکبر اللہ دی قسم نبی دے یار نے نبی پاک دی گل منیے پہلے وطن چھڈیا پھر دیار غیر دے اندر جا کے ڈیرے لگائے اوتھے جا کے نبی پاک دا پیغام بادشاہ تک پہنچایا پھر اللہ دا قرآن سنایا اے دیکھیا جے جنہ میرے پیغمبر دی ذات نو منیے اللہ تعالی نے عیسائیاں دے بادشاہ دے دربار دے اندر بھی اونچیاں کر چھڑے آئے اللہ اکبر اللہ یہ تھی بس نہیں حضرت جعفر رضی اللہ تعالی عنہ خدا قرآن سن کے یہ جناب نجاشی بھی مسلمان ہو گیا بادشاہ بھی مسلمان ہو گیا یہ دے پادری بھی مسلمان ہو گئے اللہ اکبر اللہ تورات انجیل زبور تورات زبور انجیل ویے تورات زبور انجیل ویے پر وکھرا شان قرآن دائے چاہیا زمہ رب نے حفاظ تندہ چاہیا زمہ رب نے حفاظ تندہ اے فیصلہ رب رحمان دائے تورات زبور انجیل ویے ایک غرفت نے کی دا ملتی نال عزت بھی بے بہا مل دی ایک حرف دے بدلے کنیاں نے کیاں صدقے جاواں اس استاد کونوں جن نے پورا قرآن بچیاں نو پڑھا ہے صدقے جاواں انہاں بچیاں تو جنہ پورا قرآن پڑھے ہے صدقے جاواں مبارک دیواں انہاں ماپیاں نو جنہ اپنے بچیاں نو قرآن پڑھا ہے ایک حرف دے بدلے کنیاں نے کیاں تے قرآن پاک دے کنے سارے حروف نے یہ مطلب ہے تسی اپنے بیٹے نو ایڈا وڈا اعزاز دے دیتا ہے کائنات خرید کر کے بھی ایک کچھ اپنے بچیاں نو دے سکدے اللہ اکبر اللہ غور کرنا تو جو ہے ماشاءاللہ تھکتے نہیں گئے میں تمہید بن لی اور تقریر شروع کرا میں لگتا ہے تو تھکے بیٹھے ہو تھکے نہیں سارا گوڑے چھڑو پھر محبت نال بیٹھو پیار نال بیٹھو تورات زبور انجیل ویے تورات زبور انجیل ویے پر وکھرا شان قرآن دائے چاہیا زمہ رب نے حفاظ تندہ اے فیصلہ رب رحمان دائے ایک غرفت نے کی دا ملتی نال عزت بھی بے بغا مل دی قرآن شفا دا نسخائے قرآن شفا دا نسخائے نال نسخہ اطمینان دائے تورات زبور انجیل ویے تے جڑے اسی نو سینے لاگنے سو رب دی جگ تے چھا گئے نے جڑے اسی نو یعنی قرآن نو جڑے اسی نو سینے لاگے نے سو رب دی جگ تے چھا گئے نے ہویا شان بلندے انہاں لوکاں دا ہویا شان بلندے انہاں لوکاں دا ہویا شان بلندے انہاں لوکاں دا اچھا مرتبہ پڑھن پڑھان دائے تورات زبور انجیل ویے پر وکھرا شان قرآن دائے نبی پاک دی ذات نو منیا ہجرت کیتی پھر تیارے خیر جمدر جا کے اللہ دا قرآن سنایا جعفر تیار نے نبی پاک علیہ السلام ہجرت کر کے مدینہ پاک آگئے کتھے آگئے کتھے اللہ تو انہوں لے جائے کی گل بس کرا پھر یہ بعد وچ کر لیو جو تقریر مک جائے اینج مناسب نہیں توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک ہجرت کر کے مدینے آ گئے
تے ادھر نبی پاک نے صلوات و سلام دے صحابی حضرت جعفر تے رضی اللہ تعالیٰ عنہ بھی ہجرت کر کے مدینہ منورہ آ گئے. فرماندے نے میں آپ دی زیارت واسطے بڑا بے قرار ساں, بڑا بے تاب ساں. جتھے نبی پاک پہنچے نے جعفر بھی ہوتے پہنچ گئے تے اللہ تعالیٰ مینوں تانوں بھی مدینہ پاک لے دے. اللہ اکبر لگ گلیاں اندر ٹر ٹر کے اسی کیتے نظارے مدینے دے. اللہ تانوں لے جائے, میرا اللہ تانوں اتھے ہی رکھ لے. اللہ مدینے دی موت نصیب کرے, اللہ مدینہ پاک دی قبر نصیب کرے. ہاں گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظارے مدینے دے. ہاں سونے تے درود پڑھ پڑھ کے اسی کیتے نظارے مدینے دے. الحمدللہ پڑھ پڑھ کے اسی کیتے نظارے مدینے دے. سبحان اللہ پڑھ پڑھ کے اسی کیتے نظارے مدینے دے. جدوں مسجد نبوی ویکھی سی, جدوں مسجد نبوی ویکھی سی, لوں ٹھر گئے میرے سینے دے. ہاں سونے تے سلام پڑھ پڑھ کے اسی کیتے نظارے مدینے دے. جڑے عمرہ کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے. جڑے اللہ دے گھر جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے. سو رب دی خاتم کھندے نے, سو رب دی خاتم کھندے نے. دلوں حسد بغض تے کینے دے. سونے تے درود پڑھ پڑھ کے اسی کیتے نظارے مدینے دے. میرے نبی دی شان نرالی ہے وچ ذکر حدیثاں آیا ہے. جنہاں دا ایمان کھچ کے کہو سبحان اللہ. میرے نبی دی شان نرالی ہے وچ ذکر حدیثاں آیا ہے. کستوری نالوں آلہ نے, کستوری نالوں آلہ نے, جو قطرے میرے نبی دے پسینے دے. سونے تے درود پڑھ پڑھ کے اسی کیتے نظارے مدینے دے. جدوں مسجد نبوی ویکھی سی, جدوں مسجد نبوی ویکھی سی, لوں ٹھر گئے میرے سینے دے. الحمدللہ پڑھ پڑھ کے اسی کیتے نظارے مدینے دے. نبی پاک نے صلوات و سلام تے صحابی کہندے نے آپ مدینے پہنچے تے حضرت جعفر بھی مدینہ پاک دے اندر پہنچ گئے. ہن توجہ کرنا, ویسے تے حضرت جعفر دی پوری سیرت بیان کرانا بات بڑی لمبی ہو جائے گی. دو مثالاں اور دینیاں نے, باقی انشاءاللہ ادھار کر کے پھر کسی موقع تے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام بڑے بے قرار نے اللہ دا گھر بیت اللہ ویکھن واسطے. میرے پیغمبر نے صلوات و سلام مکہ المکرمہ تو نکلے, حدیبیہ دے مقام تے پہنچے. مکے والیاں نبی پاک نو روک دیتا, معاہدہ طے ہو گیا اس سال تسی عمرہ نہیں کر سکدے, اگلے سال عمرے تے آ جانا. ایندہ سال نبی پاک نے صلوات و سلام مدینہ پاک تو نکلے نے مکہ المکرمہ وال. میرے پیغمبر نے صلوات و سلام عمرۃ القضاء واسطے جا رہے نے. میرے نبی پاک نے صلوات و سلام مکہ المکرمہ دے اندر پہنچے. آپ نے عمرہ ادا کر لیے, 3 دن دا قیام کر لیا نبی پاک نے مکہ المکرمہ دے اندر. اور مکے دے کافر چل دے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے کول آئے, کہنے لگے علی جی اپنے نبی نو کو ہن مکہ چھڈ کے واپس مدینے چلا جائے, کیونکہ معاہدے دے مطابق 3 دن گزر گئے نے. ہائے کی کفیت ہوئے گی میرے پیغمبر دی. اج ساڈے اندروں کو بندہ 2-4 دن واسطے مکہ المکرمہ دے اندر یا ہفتے 2 ہفتیاں واسطے جاندے, واپس آن نو دل نہیں کردا. تے میرے پیغمبر نے تے 50-52 سال مکہ المکرمہ دے اندر گزارے نے. پر نبی پاک اپنے وعدیاں دے پابند, اپنے معاہدیاں دے پابند. اج میرے پیغمبر نے مکہ المکرمہ تو نکل دیاں تیاریاں کر لیاں نے. میرے پیغمبر نے صلوات و سلام انج مکیوں نکل رہے نے. ایک چھوٹی جی بچی دوڑ دی چل دی
چاچو جان کر دی سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نلا کے چھمبڑ جاندی ہے حضرت علی نے ویکھیا نا اے بچی سیدنا حضرت امیر خمدہ دی یتیم بچی ہے اس بچی نو اٹھا لیا تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت فاطمہ دی سواری تے بٹھا دیتا کہن لگے فاطمہ جاننی ہے بچی کون ہے کہن لگی علی جی دسو نا کون ہے فرمان لگے فاطمہ چچا امیر خمدہ دی بیٹی ہے تے جان دیو حضرت امیر خمدہ میدان احد دے اندر جام شہادت نوش کر گئے نے اے یتیم بچی ہے اج تو بعد دیاں کفالتاں سی آپ کران گے انہوں پالن دیاں ذمہ داریاں سنبھالن دیاں ذمہ داریاں سی آپ لوان گے ادھر جناب حضرت زید بن خارثہ نو پتہ چلیا نا آگے کہن لگے علی جی اے بچی مینوں دے دیو اے دیاں کفالتاں تے ذمہ داریاں میں لواں گا کیونکہ نبی پاک نے جو مدینہ پاک دے اندر مواخات مدینہ قائم کیتی نا میرا تے امیر خمدہ دا بھائی چارہ قائم کیتا سی علی جی یہ بچی میری بھتیجی ہے لہذا دیاں کفالتاں میں کرانگا حضرت جعفر تیار رضی اللہ خطان کو نو پتہ چلیا نا آئے کہن لگے علی یہ بچی میں نو دے دیو یہ میری جناب میرے چاچے دی بیٹی بھی ہے تے میری بیوی دی پانجی بھی ہے دیاں کفالتاں میں کرانگا اور تینے سے آبی آپس دے اندر چگڑ دے پہنے کادے واسطے دنیا دیاں دولتاں واسطے نہیں دنیا دیاں شہرتاں واسطے نہیں بلکہ ایک یتیم دی کفالت کرن واسطے ایک یتیم نو پالن واسطے وہ دی وجہ ہے میرے پیغمبر نے فرمایا آنا وکا فِلُ الْيَتِيمِ فِي الْجَنَّةِ هَكَذَا نبی پاک فرماتے ہیں میں اور یتیم نال کفالت کرن والا جنت دے اندر انج کٹھے ہوواں گے جویں محمد دیاں دو انگلیاں کٹھیاں نے صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی آپس دے اندر بحث کر رہے ہیں ہن کیس نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات پاک اڑا گیا میرے پیغمبر نے علی کہندے نے سونیو کفالتاں میں کرنیاں نے حضرت زید کہندے نے سونیو کفالتاں میں کرنیاں نے حضرت جعفر کہندے نے سونیو اس یتیم بچی دیاں کفالتاں میں کرنیاں نے کیونکہ اس بچی نال میرے دو رشتے نے ایک تے میرے چاچے دی بیٹی ہے تے دوسرا میری بیوی دی پانجی ہے اے دی والدہ تے میری بیوی آپس دے اندر بہنا نے میرے پیغمبر نے اپنے تینے صحابہ نو قریب کیتا تینے صحابی بڑی عظمت والے نے حضرت علی دے بارے نبی پاک نے فرمایا انت منی و انا منکا علی تو میرا تے میں تیرا ہاں حضرت زید دے بارے فرمایا انت اخونا و مولانا زید تو ساڈا بھائی بھی ہے تے ساڈا پیارا بھی ہے حضرت جعفر دے بارے نبی پاک نے فرمایا اشبہت خلقی و خلقی جعفر تیری سیرت تے صورت میں محمد نے مل دیئے لیکن نبی پاک نے بچی قدر تے جعفر تے یار دے خوالے کر دیتی کہ نال میرے پیغمبر فرماتے نے الخالت بمنزلت الہمی خالہ ماں دی جگائے خالہ ماں دی کہ مقام ہے حضرت جعفر نے اس بچی نو لے آئے ادیاں کفالتاں کیتیاں نے اللہ پہلے حضرت جعفر نے نبی پاک نو منیا وطن چھڑ دیتا پھر نبی پاک نو منیا اے حبشے دندر جا کے نبی پاک دا پیغام حبشیاں تک نجاشی تک پہنچایا پھر اللہ دا قرآن سنایا پھر حبشہ چھڑ کے مدینے آئے ہن نبی پاک دا کہنا من کے یتیم جناب چاچے دی بیٹی دیاں کفالتاں کر دے پہنے اور نبی پاک دے صحابہ نو منن والے ہو کلمہ پڑھن والے ہو صرف نمازاں پڑھ لینا ہی دین نہیں صرف تلاوت کر لینا ہی دین نہیں صرف عبادت کر لینا ہی دین نہیں صرف تہجد پڑھ لینا ہی دین نہیں صرف حج عمرہ کر لینا ہی دین نہیں یتیماں نال پیار کرنا بھی دین ہے یتیماں نال پیار کرنا بھی پر افسوس دی گل ہے ایتھے باپ فوت ہو جائے بچے یتیم ہو گئے نے سکا چاچا اپنے پتیجیاں دی جائیداد تے قبضہ کر لیندا ہے انہاں نو گھروں کڑ چھڑ دے نے پانجے یتیم ہو جان مامے اپنے پانجیاں دی جائیداداں تے قبضہ کر لیندے نے اے کون ہے جی اے کہندا میں اہل حدیث ہاں اے کون ہے جی اے کہندا میں اہل سنت ہاں اے کون ہے کہندا میں وہابی ہاں کو دیوبندی ہے کو بریلوی ہے میں کہنا اگر تو نبی پاک دے دین نو نہیں سمجھیا تو کچھ بھی نہیں تو ککھ بھی نہیں اللہ اکبر جنہ سمجھیا ہر اعتبار نال نبی پاک نو سمجھیا
جنہ منیا نبی پاک نو ہر اعتبار نال منیا. غور کرے آجے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے سلام دے پیارے جعفر رضی اللہ تعالیٰ نے یتیم بچی دیاں کفالتاں کی دیاں. لو گل مکدی مکائیے ہن دن گزر دے گئے ایام گزر دے گئے. جنگ موتا دا نبی پاک نے اعلان کر دیتا. میرے پیغمبر سلام دے 4 کبار صحابہ اس جنگ دے اندر شامل. حضرت زید بن حارثہ، حضرت جعفر تیار، حضرت عبداللہ بن رواحہ، حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ. نبی پاک نے فرمایا فلاں شہید ہو جائے تے فلاں اسلام دا جھنڈا پکڑ لے، فلاں شہید ہو جائے تے فلاں اسلام دا جھنڈا پکڑ لے. نبی پاک دے صحابی حضرت جعفر تیار بھی اس جنگ دے اندر گئے نے تے عمر 33 سال ہے. کنی؟ اللہ بھرپور جوانی، بھرپور. واہ جعفر تیری قسمت تو صدقے جاواں، واہ جعفر تیری عزت تے عظمت تو صدقے جاواں. بھرپور جوانی تے ساری جوانی دین دے رستے دے اندر تے دین دے سفر دے اندر گزار دیتی. 33 سال دی عمر. سیدنا حضرت جعفر و جوانوں اپنیاں جوانیاں وال دھیان کرو. کتھے گزر دیاں پیاں نے جوانیاں؟ شراب دے نشے دے اندر، فلم دے اندر، موسیقی تے مجرے تے گانے دے اندر. نبی پاک علیہ السلام دا امتی ہو کے سانو ایک گلاں زیب نہیں دیندیاں. اسی نبی پاک دا کلمہ پڑھے پہچانیے انج جویں حضرت جعفر تیار نے پہچانیا. منیے نبی پاک نو جویں حضرت جعفر نے منیا. اپنائیے نبی پاک دی ذات اور آپ دی سیرت تے پیغام نو جویں حضرت جعفر نے اپنایا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام انج اپنے صحابہ دے اندر بیٹھے نے، اپنے یاراں دے اندر بیٹھے نے. اللہ اللہ تے میرے پیغمبر دیاں اکھاں ڈل پیاں. اللہ نے وحی دے ذریعے میرے پیغمبر نو دس دیتا. آپ نالے رو رہے نے تے نالے فرما رہے نے میرے صحابہ میرے عبداللہ بن رواحہ نو شہید کر دیتا گیا، میرے زید بن حارثہ نو شہید کر دیتا گیا، میرے جعفر تیار نو شہید کر دیتا گیا. ایتھے ایک درخواست کرنا چاہنا ہوئے مسلمانوں، نبی پاک دے صحابہ دے بارے کدی بھی اپنی زبان تے کوئی گل نہ لے کر کے آنا. اے صحابہ او نے جڑے رب دے بھی پیارے نے تے رب دے نبی دے بھی پیارے نے. ویکھو نا صحابہ شہید ہوئے نے تے نبی پاک دیاں اکھاں ڈلیاں نے تے بندہ روندا ادوں ہی ہے جدوں بندے دے پیارے ٹر جان، جڑے بندے دے دل دے قریب ہون او دنیا تو جان تے اکھاں روندیاں نے. صحابہ نال پیار کریا کر، محبت کریا کر. گل صحابہ دی محبت دی آئی ہے تے میں دل دے ہتھوں مجبور ہاں. آقا دے تے کل صحابہ سچے نے، صدیق عمر تے وچ روزے دے ستے نے. جنہاں دا ایمان صحابہ سچے نے کہو سبحان اللہ. آقا دیتے کل صحابہ سچے نے، صدیق عمر تے وچ روزے دے ستے نے. چل مدینے ویکھن جوڑ مزاراں دا، چل مدینے ویکھن جوڑ مزاراں دا. سونے دے غم خار نبی دیاں یاراں دا، نوکر آل صحابت سب غبداراں دا. سونے دے غم خار نبی دیاں یاراں دا، سونے دے غم خار نبی دیاں یاراں دا. کوئی بھلیکھا نہ لے کے چلے جائے. آقا دے حسنین دلاں وچ وسدے نے، امت نویں دین دا رستا دس دینے. آقا دے حسنین دلاں وچ وسدے نے، امت نویں دین دا رستا دس دینے. ساجد خادم جنت دے سرداراں دا، سونے دے غم خار نبی دیاں یاراں دا. نوکر آل صحابت سب غبداراں دا، سونے دے غم خار نبی دیاں یاراں دا. اور آل صحابت کو دوجے کونوں وکھ نہیں،
دسدا اے قرآن ادے وچ شک نہیں آل سغاب ایک دوجے کولوں وکھ نہیں دسدا اے قرآن ادے وچ شک نہیں وچ قرآن دے ذکر انہاں دے پیاراں دا سونے دے غمخار نبی دیاں یاراں دا نبی پاک نے صلوات و سلام فرماندے نے میرے صحابہ میرا عبداللہ بن رواحہ شہید ہو گئے نالے اکھاں ڈلیاں آپ فرماندے نے میرے زید بن حارثہ شہید ہو گئے آپ رو پہ میرے پیغمبر فرماندے نے میرے جعفر شہید ہو گئے آپ دیاں اکھاں ڈل پیاں محبوب روئے تے آپ فرماندے نے چلو میرے صحابہ جعفر دے گھر چلیے اللہ اکبر نبی پاک نے صلوات و سلام چل دے سیدنا حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ دے گھر دے اندر پہنچے نا حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالیٰ عنہا حضرت جعفر دی اخلیہ بیان کر دیا نے میں نبی پاک نے صلوات و سلام دے آن تو پہلا اپنے بچیاں نو نہلا چکی نویں کپڑے پوا چکی جان دیوں نا خامد کروں بار گیا گوئے تے بیوی اپنے بچیاں نو تیار کر دیئے میرا خامد آئے گا اپنیاں بیٹیاں تے بیٹیاں نو ویکھ کے خوش ہو جائے گا اللہ ایویں حضرت اسماء نے اج اپنے بچیاں نو تیار کیتا جعفر آنگے اپنے بچیاں نو ویکھ کے خوش ہو جانگے لیکن فیصلے میرے اللہ دے زمین تے بندہ کچھ اور چاندے آسمان تے فیصلے کچھ اور ہو چکے نے اس واسطے میرے ویر اپنے گھروں نکل لگے دھیان نال نکلیا کر اپنے باپ نو مل کے نکلیا کر اپنی اماں نو سلام کر کے نکلیا کر اپنے بچیاں نال پیار کر کے نکلیا کر جھگڑے تے لڑائیاں کر کے نکلیا کر پتہ نہیں کیڑے ویلے کس جگہ تے زندگی دی شام ہو جائے پتہ نہیں کس ویلے کیڑی جگہ تے شاماں دی ڈور ٹوٹ جائے حضرت اسماء فرما نے نبی پاک نے صلوات و سلام تشریف لے کر کے آئے آپ فرماندے نے اسماء جعفر دے بچیاں نو میرے کول لے کر کے آنا ہنڈے حضرت جعفر دے بچے دوڑ کر کے میرے پیغمبر دے کلیجے نلا کے لگے نے اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے اے بچے نبی پاک دے سینے نہ لگے نے تے نبی پاک دی اکھاں ڈل پیاں نے رحمت کائنات نے صلوات و سلام رو پے نے کدی وجہ کے آ گئے اج انہاں دے سر تو انہاں بچیاں دے سر تو باپ دا سایہ اٹھ گیا ہے آج بچے یتیم ہو گئے نے تے میں اکثر کہندا ہوں دو باتاں اس بندے نو سمجھ آندیاں نے جدے نالے بیتیاں گون ایک غربت بندے نو اس بندے نو سمجھ آندی ہے جنہیں غریبی ویکھی ہوئے تے ایک یتیمی اس بندے نو سمجھ آندی ہے جنہیں یتیمی دے دن گزارے ہون تے میرے پیغمبر تے ہلے تک دنیا تے نہیں چھڑائے آپ دے آن تو پہلے ہی آپ دے والد گرامی اس دنیا تو ریلت فرما گئے نے انہاں بچیاں نو نبی پاک سینے نہ لگا رہے نے تے اکھاں وچوں آنسو بہا رہے نے او دی وجہ ہے مینوں یقین ہے میرے پیغمبر نوں وی اپنے باپ دیاں محبتاں یاد آ گئیاں ہون گیاں جدوں وی بندے دے زخم تازہ ہوندے نے او فلم تے بندے دے سامنے چل جاندی ہے او بیتے دن پیاریاں دیاں جدائیاں سامنے آ جاندیاں نے تے پھر باپ والی محبت باپ والا پیار جان دیو نا کائنات دے لوگ لکھ پیار کرن لکھ دادا پیار کرے لکھ نانا پیار کرے لکھ چاچے تائے پیار کرن لکھ مامے پیار کرن جڑا پیار ابو کونوں لب دے کائنات دے لوگوں کتوں نہیں لبیا کردا جڑیاں محبتاں باپ دے سکدے کائنات دے اندر کوئی نہیں جے دے سکدا اوے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندا آپ تکے کھا کے پتر پڑھا دیندا کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندا آپ تکے کھا کے پتر پڑھا دیندا دسو کھاں باپ ورگا حوصلہ کیندا اے
دسو کھا باپ ورگا حوصلہ کندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے کاف ککھاں دیاں کلیاں رہن کھلیاں چونے گاچ کھویلیاں ٹہندیاں نے اوے دن اوکھڑے سوکھڑے لنگ جاندے گلاں یاد سجنا دیاں رہندیاں نے تے جدوں موت نے آ کے پائے پھر مہندیاں خطاں تے لگیاں رہندیاں نے وارث شاہ ماپے ادوں یاد آون جدوں گل مصیبتاں پیندیاں نے اوے باپ اولاد دا رشتہ وکھرا ہندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے ایک ہور اخلے دل نے بڑا سونا ترجمہ کیتا او چیتے آندیاں جد وفاواں باپ دیاں نکلن اتھرو ویکھ کے راواں باپ دیاں غصے وچ وی باپ محبتاں کردا اے دھوپاں چھاواں سردیاں سب کچھ جردا اے وہ سنگنے رکھ دے وانگوں چھاواں باپ دیاں نکلن اتروں ویکھ کے راواں باپ دیاں اور باپ کدی وی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر تے کدی بھی ڈگن دیندا نہیں اور باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر تے کدی بھی ڈگن دیندا نہیں کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں نکلن اتھروں ویکھ کے راواں باپ دیاں رب ارحمہما کما ربیانا صغیرا دعا کرو میرے سمیت جنہاں دے ماں باپ فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنائے جنہ دے زندہ نے اللہ صحت ایمان والیاں لمحیاں زندگیاں عطا فرمائے نبی پاک علیہ السلام رو پہ انہاں بچیاں نال نبی پاک نے پیار کیتا محبت کیتی اور یتیماں نال پیار کری دا نفرت نہیں کری دی میرے پیغمبر نے سینے لگایا دورے تیرے رشتے نبی پاک دینا بچیاں نال نبی پاک روئے نا تے حضرت اسماء فرماندیاں نے ویرداں کیتیاں محبوب جی کو جعفر دے حوالے نال غمناک خبر آ گئی ہے میرے پیغمبر صلوات و سلام فرماتے ہیں اسماء جعفر شہید ہو گئے نے 33 سال دی عمر دے اندر سیدنا جعفر جامِ شہادت نوش کر کے دنیا نو چھڑ کے چھوٹے چھوٹے بچے بچیاں نو یتیم کر گئے نے تے امت نو پیغام دے گئے نے کلمہ پڑھے نبی پاک دی ذات نو پہچانے سارا کچھ قربان کر دیتے پر نبی پاک نال بے وفائی کیتی ایتھے رشوت دے پیسے لین لگے ہیں مسلمان اپنے نبی نال دھوکھا کر لیندا ہے ایتھے سودی کاروبار کر کے مسلمان اپنے نبی پاک نال بے وفائی کردا پے ایتھے بھیناں دا حق کھا کے بھراواں دی جائیداد تے قبضہ کر کے یتیماں غریباں تے ظلم کر کے نبی پاک دا امتی اپنے آپ نو دین دا ٹھیکیدار وہابی دیوبندی بریلوی اہل حدیث اہل سنت کہلان والا نبی پاک دی محبت دا مذاق اڑاندا پیا نا حضرت جعفر نے دسیا اگر کلمہ پڑھے ہیں تے انج مرنا ہے جان جاندی ہے تے جاوے پر نبی پاک نال تعلق ٹوٹنا چاہیدا نہیں ٹوٹنا چاہیدا نبی پاک نا حضرت عبداللہ بن جعفر ملتے تے میرے پیغمبر محبت نال فرمایا کر دے عبداللہ تیرے ابو نال رب نے ایسا سلوک کیتا ہے تیرے باپ دا اے جنگ دے دوران لڑدیاں انہاں دے بازو کٹ گئے جعفر دے اللہ نے تیرے باپ جعفر نو مقام دیتا ہے اللہ جنت دے اندر بازوਆਂ دے بدلے جعفر نو 2 پر دے چھڑے نے جدوں نبی پاک نال پیار سچا پایا ہوئے پھر اللہ دی قسم سارا کچھ قربان کیتا ہوئے رب محبتاں دا انجی مل پاندے آئیے
نبی پاک علیہ السلام جو پیغام لے کے آئے اس پیغام نو منیے، آپ دی سیرت نو اپنائیے۔ اللہ تعالیٰ کو دعا ہے اللہ جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے، اس مسجد نو اللہ رہن دی دنیا تک آباد فرمائے۔ مسجد دے قاری صاحب دینا بچیاں نو پڑھایا، اللہ انہاں دے علم دے اندر، عمر دے اندر، زندگی دے اندر برکتہ رحمتاں دا نزول فرمائے۔ معزز علماء مہمان تشریف لے کے آئے، اللہ انہاں دانا مبارک بنائے۔ سون والے بھائی ندیم بھائی بسم اللہ ساؤنڈ سسٹم والے، اس طرح بھائی حافظ احسان صاحب یزدانی سی ڈی سینٹر والے تشریف لے کے اللہ سب دا آنا بابرکت بنائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ جزاک اللہ احسن الجزاء۔ احسان جماعت اہل حدیث دا سرمایہ، بلبل قرآن واضح شیری بیان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حفظہ اللہ تعالی۔ دوست احباب تشریف رکھو، سارے دوستاں واسطے بریانی دا اہتمام کیتا گیا ہے، لینا دے اندر بیٹھ جاؤ، انشاءاللہ دوست تانوں ڈبہ انشاءاللہ بریانی دا دین گے، نہ بچے اٹھن نہ وڈے اٹھن۔ سب تو پہلے اپنی مسجد دے اندر جس بچے نے قرآن مجید مکمل حفظ کیتا ہے، حافظ محمد اسماعیل بن ماسٹر ناصر محمود صاحب، حافظ اسماعیل آن اور اج دے مہمان قاری احمد حسن ساجد صاحب حفظہ اللہ تعالی، انہاں کول اپنا انعام وصول کرن۔ نال ماشاءاللہ افضل واسطے چودھری محمد افضل صاحب انہاں نے سوٹ دا بھی اہتمام کیتا ہے، علیہ جا بھائی۔ اللہ تعالیٰ انہاں نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے، اللہ پاک انہاں دے کاروبار دے اندر برکتاں عطا فرمائے۔ دوسرے آپ صاحب حافظ محمد نعیم محمدی بن محمد امین رحمانی صاحب، حافظ محمد نعیم صاحب اپنا انعام حاصل کر۔ تیسرا انعام حافظ محمد احمد غفور بن حاجی عبدالغفور صاحب، وہ اپنا انعام وصول کریں۔ ہون جنہ بچیاں نے ترجمہ مکمل کیتا ہے اپنی مسجد دے اندر، ایک بچے نے الحمدللہ قرآن مجید دا مکمل ترجمہ مکمل کیتا ہے، پڑھے ہے حمزہ منور بن ماسٹر محمد منور صاحب، حمزہ منور اپنا انعام وصول کرن۔ بنت محمد ریاض ماشاءاللہ پائی محمد ریاض صاحب، انہاں دیاں دو بیٹیاں نے الحمدللہ قرآن مجید دا ترجمہ مکمل کیتا ہے، وہ اپنا انعام وصول کرن۔ دو قرآن پڑھایا جی، دو بچے ہیں۔ بنت حاجی محمد صاحب، انہاں دی بیٹی نے الحمدللہ قرآن مجید مکمل کیتا ہے، وہ اپنا انعام وصول کرن، وہ قرآن پڑھاؤ۔ بنت محمد ریاض سرور صاحب، انہاں دی بیٹی نے الحمدللہ قرآن مجید ترجمے نال مکمل کیتا ہے۔ سٹیکر دے کے دیا جی، بیٹھ جائے صاحب رکھ دے۔ جنہ بچیاں نے الحمدللہ نادرہ مکمل کیتا ہے، بھائی عبدالرحمن انور صاحب آن اور اپنا انعام چودھری محمد امین صاحب انہاں کو وصول کرن۔ ادھر قرآن پڑھا۔ دوسرا بچہ حمزہ شکور احسن فیصل، سٹیکر ایک تواڈے کول سی، جلدی آندے جاؤ بھائی۔ احمد سلیم، احمد حیدر، یار اتھے کہ جنا قرآن پڑھائی ہو۔ معاذ عبد الرزاق، قرآن پڑھائی جو اتھے پڑھائی ہو۔ بنت محمد ندیم صاحب، آؤ بیٹے آؤ جلدی آئیں، ٹائم کم ہے۔ ادھر پڑھاؤ، ادھر پڑھاؤ۔ بنت محمد رضوان، اے بچے نے دیا جی۔ بنت محمد رمضان، بنت طارق مقصود صاحب، انہاں دیاں دو بیٹیاں،
بنت عبدالرشید بنت محمد رفیق بنت محمد احمد، یہ اپنے اپنے قرآن سول کر لین. سارے دوست احباب لینا چ بیٹھو، انشاءاللہ دعا ہوئے گی. نال نال ساتھی الحمدللہ انعامات تقسیم کر رہے ہیں. ٹائم کم ہے. میں اپنی طرفوں، اپنی پوری جماعت دی طرفوں، چودھری محمد امین صاحب انہاں دی طرفوں، تمام گاؤں دی طرفوں، اپنے بڑے ہی پیارے، بڑے ہی محسن، بڑے ہی پیارے بھائی فضیلت الشیخ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی، انہاں دا مشکور ہاں. مشکلات دے باوجود، رکاوٹ دے باوجود الحمدللہ تشریف لے آئے. اور جتنے دوست احباب تشریف لے آئے نے، اللہ پاک سبنا نو جزائے خیر عطا فرمائے. ساتھی نیچے بیٹھ جاؤ بھائی. ایک منٹ قاری صاحب نو جی سوٹ ماشاءاللہ قاری مبشر حسین صاحب اپنے ہاتھوں نال، قاری احمد حسن ساجد صاحب. قاری صاحب بچے نال بیٹھ جائیں بھی، بیٹھ جائیں، دعا کریں. چودھری امین صاحب انہاں دی اہلیہ محترمہ وفات پا گئی، اللہ تعالیٰ ان دی مغفرت فرمائے. دیگر جتنے احباب جنہاں اج دے پروگرام وچ، اور بیٹا بیٹھ جائیں، ایسے نہیں کرتے، آرام سے مسجد بیٹھ جائیں، نیچے بیٹھ جائیں، بیٹا بیٹھ جائیں. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. یا اللہ پاک ساڑھے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. یا اللہ پاک ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما. یا اللہ پاک ساڑھے بیماراں نو شفا عطا فرما. یا اللہ پاک اس پورے مجمع دے اندر کو بچہ، کو جوان، کو بزرگ، کو ماں بہن کسی بھی بیماری دے اندر مبتلا نے، شاہ اپنی رحمت دے شفا کامل عاجلہ عطا فرما. یا اللہ پاک ساڑھا کامل یقین ہے دنیا تے دوا خانے بڑے نے، یا اللہ شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے. میرے اللہ اپنی رحمت دے اپنے بیمار بندیاں نو شفا عطا فرما. یا اللہ پاک میری ہمشیرہ محترمہ بیمار نے، اللہ انہوں نے شفا کامل عاجلہ عطا فرما. اللہ اور بھی جنہیں تیرے بندے مومن مسلمان پوری دنیا دے اندر جتھے کتھے بھی بیمار نے، اللہ سب نو شفا کامل عاجلہ عطا فرما. یا اللہ ساڑھے فوت شدگان دی مغفرت فرما. اس مسجد دے جتنے نمازی فوت ہو گئے، اس گاؤں دے جتنے مومن موحدین فوت ہو گئے، اللہ سب دی مغفرت فرما. چودھری امین صاحب انہاں دی اہلیہ محترمہ، اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بڑا. اللہم اجعل قبورہم روضۃ من ریاض الجنہ. اللہم ادخلہم الجنۃ الفردوس. رب ارحمہما کما ربیانا صغیرا. ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. یا اللہ جنہ تیرے بندیاں نے اج دی اس بزم نو سجایا، اللہ اج دے پروگرام دا اہتمام کیتا، انہاں دے کاروبار، مال و جان، عزت شرف دے اندر اضافہ فرما. یا اللہ جن حفاظ نے تیرے قرآن نو اپنے سینیاں دے اندر محفوظ کیتا، انہاں بچیاں نو ساری زندگی قرآن پاک دی سچی محبت نصیب فرما، قرآن پاک دی وفا نصیب فرما. اللہ انہاں بچیاں نو دین دے خادم بڑا، وقت دے امام بڑا. یا اللہ ختم نبوت دے چوکیدار بڑا، ناموس صحابہ دے پہرے دار بڑا. یا اللہ جڑے قاری صاحب محنت کر رہے ہیں، قاری مبشر صاحب، اللہ دیگر انہاں دے رفقا، اللہ انہاں دی محنت قبول فرما. جنہاں دوستاں تعاون کیتا، اللہ انہاں ہزاراں خرچ کیتا ہے، بدلے دے اندر ارباں خرباں عطا فرما. چوڑیاں پر پر کے رزق حلال عطا فرما. جنت دیاں کوٹھیاں تعمیر فرما. یا اللہ جنت دے محال تعمیر فرما. اے میرے اللہ
دیگر جڑے بچے اس مسجد دے اندر ناظرہ پڑھ رہے ہیں، حفظ کر رہے ہیں، اللہ انہوں دے سینے اپنے قرآن واسطے کھول دے، یا اللہ اپنے نبی دی حدیث واسطے انہوں دے سینیاں نو کھول دے، وقت دے بہت بڑے عالم بنا، جتنے علماء تشریف لے کے آئے، جماعت دے احباب تشریف لے کے آئے، یا اللہ نوجوان ماما بہنا اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما، یا اللہ جو نیک ارادے لے کے آئے سب دیاں نیک تمناواں پوریاں فرما، یا اللہ میں انہاں دے نام نہیں جاندا، تو انہاں دے نام بھی جاننا ہے، اللہ انہاں دے دل دیاں نیک مراداں بھی جاننا ہے، اللہ سب دیاں نیک جائد خواہشات پوریاں فرما، یا اللہ کو بے اولاد بیٹھا ہے تے نیک سالے نورینہ اولاد عطا فرما، شاہا تو سکیاں ٹہنیاں بھی ہریاں کر چھڑنا ہے، تیرے اگے کوئی مشکل نہیں، اس پورے مجمع دے اندر کو بے اولاد بیٹھا ہے، نیک سالے نورینہ اولاد عطا فرما، یا اللہ بیٹیاں والے بیٹھے نے بیٹے بھی عطا فرما، یا اللہ جنہ گھراں دے اندر جوان تیاں بہناں ماں باپ رشتیاں دے معاملے دے اندر پریشان نے، شاہا نیک رشتے عطا فرما، یا اللہ جڑیاں بہناں بیٹیاں اپنے گھراں دے اندر دکھی نے اپنے گھراں دے سکھ عطا فرما، اپنے گھراں دیاں بہاراں نصیب فرما، یا اللہ جنہ گھراں دے اندر لڑائیاں نے بھرا لڑے ہوئے نے، یا اللہ امن پیدا فرما، میاں بیوی دی لڑائی ہے یا اللہ اتفاق پیدا فرما، یا اللہ ساڈے گھراں نوں اپنی رحمت دی لپیٹ دے اندر لے لے، یا اللہ ساڈے گھراں نوں امن نال بھر دے، یا اللہ ساڈے گھراں نوں خیر نال بھر دے، یا اللہ ساڈے گھراں نوں سکون نال بھر دے، اللہ ساڈیاں نسلاں دے اندر دین دے خادم پیدا فرما، ختم نبوت دے چوکیدار پیدا فرما، اے میرے اللہ پاکستان دی حفاظت فرما، پاکستان دے در و دیوار دی حفاظت فرما، یا اللہ جڑے دشمن پاکستان دے خلاف حرکتاں کر رہے ہیں، یا اللہ سازشاں کر رہے ہیں، انہاں دے عزائم خاک دے اندر ملا دے، پاکستان دے در و دیوار نو یا اللہ پاکستان نو اسلام دا مضبوط قلعہ بنا دے، پاکستان نو اسلام دا مضبوط قلعہ بنا دے، یا اللہ پاکستان نو توحید دا مضبوط قلعہ بنا دے، یا اللہ حرمین شریفین دیاں حفاظتاں فرما، یا اللہ فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما، اسرائیل دے یہودی بدماش گنڈیاں نو تباہ و برباد فرما، یا اللہ کشمیریاں دی مدد فرما، عالم اسلام دی مدد فرما، کفر نو نیست و نبود فرما، یا اللہ جنہیں تیرے بندے بندیاں تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے سب نو اپنے گھر بیت اللہ دا حج عمرہ نصیب فرما، مدینہ پاک مسجد نبوی ریاض الجنہ دے نوافل نصیب فرما، یا اللہ میں طالب علم نے سبق سنا ہے، جو اچھا ہویا تیری رحمت نال ہویا ہے، جو کمی کوتاہی ہوئی ہے میری طرفوں ہوئی ہے، یا اللہ درگزر فرما کے حاضری قبول فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنا۔ محترم بھائی بلال تبسم صاحب اللہ جنہ دی وساطت دے نال اج دی حاضری ہوئی انہاں دے رزق دے اندر برکت فرما، زندگی دے اندر برکت فرما، حافظ محمد عرفان یزدانی، مولانا احمد فاروق ساجد صاحب اللہ ان نوجوان علماء دیاں زندگیاں دراز فرما، اللہ انہوں اپنے دین واسطے قبول فرما، اللہم صلی علی محمد وعلی آل محمد توفنا مسلمہ والحقنا بالصالحین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔